میری تنخواہ اگر 50,000 ہے نہیں ویسے میں گل کر رہا میری تنخواہ اگر 50,000 ہے تو 25 کر دو بس 25 تو گھٹ تو گزارا نہیں نہ ہوتا سارے دیا تنخواہ ایک سپاہی کے برابر کر دو سارے دیا 12 لاکھ 50 لاکھ ایک کیڑا سونے نہ لکھتا بھی قلم جی یہ تنخواہ انہاں دے خرچے گھٹا دو میں میرے جا بندہ جی ساری دنیا دشمن ہے بغیر پروٹوکول تے تلواراں تے جناب بندوقاں تو جناب ایلیٹ فور تو وطنا جناب جنگلاں وچ بھی وطنا تے مینوں کہ موت تے ادو آنی نے جدوں لکھی انہاں سارے دے پروٹوکول ختم کرو کروڑاں روپے دا روزانہ تے پٹرول بچے گا تے انہاں دے کچن وچ جناب پابندی لاؤ ایک کھانا پک سکدا افسر ہوے یا سپاہی ہوے ایک کھانا روزانہ کھانا مولوی ہوے یا پیر ہوے سجادہ نشین ہوے یا جناب استاد العلماء ہوے حضور پاکستان نہیں تو مکنا ہی کوئی نہیں پیسہ اے گھراں وچ سارے فریج چیک ہون گے بھائی کیڑا ہفتے جناب فریج بھردا تے کسے گھر روٹی بھی نہیں ہوندی پورے پورے بکرے فریجاں چ رکھ دے نے مرنا کوئی نہیں اسی انہاں نوں سیدھے تیر سانو دین 2 دن میں انہاں نوں دساں بھائی پاکستان حکومت چلانی کیویں تو میں تہاڈا مذاق نہیں کر رہا انہاں دے سارے دے خرچے تنخواہ گھٹ کر دیو قرضہ بوجھ ہی اتر جائے گا ساریاں جناب 30 روپے ٹیکس تسی لایا ہر جناب گزرن والا سارے روڈ فری کر دیو تسی کہڑے حرام خورو کھا کے کام دے جی گزرن لگے 30 روپے پھر دینے آن لگے پھر دینے اے سارے تہاڈیاں یاشیاں کیوں نہیں مکدیاں بند کرو اپنی یاشیاں قوم دے ٹیکساں تے جناب تباہی تے مچا ایسے اینج کر دینا جی یہ تو کوئی مسئلہ ہی کوئی نہیں پاکستان دے وچ سانو 4 موسم رب نے دیتے ساڑھے کو سونے دیاں کانا بھی موجود ہیں جناب اے امریکہ ہے لالا نہ وگائے ٹرمپ مت ادھر آوے ہاں اگے جناب غوری ستہ تیر کھڑے آتے رہے او تو ادھر کدھر لگے تے چڑیاں مرے نہ رہا ہاں پتر سائیاں والا ہاں تو ایویں افغانستان جا وڑیا سی تے عراق تو ادھر آ تے صحیح نہ تو لگے تے چڑیاں ماردا رہا پاکستان سائیاں والا ہے بادشاہ ساڈے پھر اسلام اپنی پاور رکھتا انشاءاللہ پاکستان دی تبدیلی ہون لگی تسی لبیک نال کھڑے رہو